ہیلو گائز، السلام علیکم، کے حال ہے؟ امید کرساں ٹھیک ہوسو۔ تے اج اساں ایتھے آ ٹوبے آئے ودے آں، ٹوبے خالہ ہور نوں ملنے۔ تے انہاں دا ایتھے آ باغ ہے تے اساں باغ وچ آ گئے آں تے تہانوں اساں اج باغ چیک کرا رہے آں۔ میرے مگروں سارا باغ ہے، مالٹیاں دا ہے، کنواں دا، موسمیاں دا، گریٹ ہن، سارا کجھ ہے۔ تے اج تساں ساڈے نال رہنا۔ ولاگ اگر اچھا لگے تاں شیئر ضرور کرنا، چینل نوں سبسکرائب کر لینا۔ تے اج اساں تہانوں کنو دا باغ، موسمی دا باغ، جامنو دا باغ، سارے اکٹھے باغ ہن۔ تے اساں تہانوں وکھاون جا رہے آں تے اللہ خیر رکھے، تساں ساڈے نال رہو۔ تے چلو میں تہانوں آ باغ چیک کرینا، تساں میرے نال رہنا، ٹھیک ہے؟ اوکے۔ ایہہ آ سارا کنو دا باغ ہے، تقریباً ایہہ 2-3 کلیاں دے وچ ہے۔ تے آ کنو لگے کھلن، ماشاءاللہ سردی دا پھل ہے، موسم سرما دا ہے۔ تے آ چیک کر لیو، بوٹیاں ہی لیتیاں پئیاں کنو نال۔ آ ویکھ لیو، دل کردا نا کھاون واسطے۔ اے کنو چیک کر لیو، موسمی ویکھ لیو، اے موسمی ہن، کنو تاں پچھے کھلے نا۔ اے آ موسمی لگے کھلے ہن، ٹھیک ہے۔ تے آ امروداں دا بوٹا ہے، امروداں توں ہٹ تے میں تہانوں وچ ہی وڑا تے وکھاواں، پر ہے پانی۔ تے آ موسمیاں دا بوٹا، تے اگوں آ جوار کھلی ہے، تے میں کسی دے وچ وداں، ٹھیک ہے۔ تے باقی آ دوسرا امروداں دا پھر بوٹا آ گیا، آ مکی انہاں دی ہے۔ تے باغ ہن اتھوں میں اخیر تے آیا وداں ہوں، اینڈ تے باغ آ ادھوں انہاں دے پٹھے ہن۔ تے ہن آپاں تہانوں چواں پاسوں میں تہانوں باغ وکھاون لگا، تے تساں میرے نال رہنا، ٹھیک ہے۔ تے آ سبزی انہاں دی گڈی پئی ہے وچ، ماشاءاللہ دوائی سٹی پئی ہے۔ تے آ کنو دا چیک کر لیو باغ، چنگا VIP ہے۔ ٹوبا ہو گیا، سرگودھے ہو گئے، اس سائیڈ دے بڑے باغ ہن، کنو دے ہو گئے، موسمی دے ہو گئے، جامنو دے ہن۔ تے باقی آ ویکھ لیو، باغ بڑا خوبصورت ہے، لینا لگو ہے، 2-3 کلے باغ دے ہن، ٹھیک ہے۔ تے میں اج ایتھے خالہ ہور نوں ملن آیا وداں۔ تے باقی ایتھے اوہ پٹھے وڈھیندے ودے ہن۔ تے میں آکھیا چلو مینوں لئی جاؤ، باغ دا وزٹ میں کر لینا۔ تے باغ دا وزٹ کریندا ہی وداں، نال کنو موسمی کھاندا وداں۔ تے باقی تساں میرے نال رہنا تے میں تہانوں ولاگ وکھا دینا، ٹھیک ہے۔ تے باقی آ وچ پاؤنے آں، ہے تاں کھوبا تے پر کوئی نہیں، ٹپ جانے آں۔ آ نیبو ہی کھلے نے، مٹھیاں دے بوٹے ہن، ماشاءاللہ کافی ڈھیر سارا باغ ہے۔ آ ویکھ لیو، مکئی دے وچ ہی مالٹے لگے کھلے نے۔ اے آ ویکھ لیو، ہیٹھے ڈٹھے پین، سائے جے ہن، میں تہانوں کھوہ تے وکھا دینا۔ تے جو ہے اصل آ وچ کھوبا، جتی خراب ہو جاندی ہے۔ تے باقی آ ویکھ لیو سارا ماحول ہے چنگا پنڈ دا، باغ دا، تساں چیک کر سکدے ہو۔ تے اج دا ولاگ اگر اچھا لگے تے شیئر کرنا لازمی، چینل نوں سبسکرائب کرنا۔ اوکے، تے ایتھوں کوئی آپاں پکا جیہا ویہنے آں تے کھونے آں۔ تے کھلو جاؤ، میں تہانوں کھوہ تے چیک کرا دینا، ٹھیک ہے۔ تے ویڈیو دے نال رہنا۔ اے آ ویکھ لیو، اے آپاں کھوہ لئیے تے ہن اینوں چھلینے آں تے آپاں تہانوں وکھا دینے آں کنو دا ہی اج وزٹ میں آکھیا کرا دئیے بھائیاں نوں، تے تساں ساڈے نال رہنا، اوکے۔ تے آ برسین دی زمین بنی پئی ہے تے باقی آ سارا باغ ہی باغ ہے۔ آ ویکھ لیو، 2-3 کلیاں دے وچ باغ ہے۔ آ ویکھ لیو، آ سارا۔ باقی اے دعا پھر ملنے آں، ٹھیک ہے۔ تے تساں میرے نال رہنا۔ تے پٹھے اتھوں اساں وڈھ لئیے تے وڈھ تے پھر ملنے آں، ٹھیک ہے۔ وڈھ تے پھر ملنے آں، ٹھیک ہے۔ تے ایدے ماشاءاللہ بڑے کنو پکے کھلے نا، ویکھ لیو۔ تے آ ویکھ لیو، اتھوں اصل پٹھے وڈھدے پئے نا، تاں واسطے میں آیا وداں، انہاں دے نال پٹھے وڈھائینے آں۔ تے نال کنو ہی کھانے آں، موسمی کھانے آں۔ جیویں تہانوں پتہ، کدے بندہ مہمان جاوے تاں چنگی خاطر کریندے ہن، توازن کریندے ہن۔ پنڈ دے وچ گھی ہو گیا، اس توں ہٹ تے دہی ہو گئی، لسی ہو گئی، تے بڑا ماحول ہوندا۔ ہاں، تے چلو ٹھیک ہے، میں تہانوں ملنا۔ اوکے۔ تے میں باغ وچوں نکلیا تے ایہدا کزن ہور ادھر جا رہی ہاں باغ وچوں۔ تے او اتھوں انہاں دے ابو ہوری تے امی ہوری پٹھے وڈھدے ودے۔ تے میں اتھے آیا انہاں نوں ملن، آ بیٹھے ہن۔ ہور سناؤ، ٹھیک ہو؟ کھیڈدے بیٹھے نے آپس وچ، دوویں بھرا ہن۔ ٹھیک ہے نا؟ تے باقی تساں ساڈے نال رہنا تے اساں تہانوں اج دا سارا جیہڑا وزٹ ہے تہانوں وکھا دینے آں، ٹھیک ہے؟ تے ایتھے آن تے میں بیٹھا چھاں تے انہاں دے کول، انہاں آکھیا ساڈا وی ولاگ پا، تے میں آکھیا تہاڈا ہی پا دینا۔ چھوٹا میرا کزن ہے تے آ میرے نال وڈا کزن بیٹھا ہے، ٹھیک ہے؟ تے باقی اساں پانی دا ہی انتظام کیتی ودے آں۔ جنگل بیابان ہے، ایتھے پانی تاں لبھدا کون۔ تے کیونکہ گرمی دا، تھوڑی بالی گرمی تاں ودی ہے نا، پانی شانی تاں پیونا ہوندا۔ تے تساں اج ساڈے نال رہنا تے اساں تہانوں فل وزٹ کرا دیساں، اساں ایتھے کیویں کیویں آئے ودے آں تے جو جو اساں کم کرنا، ٹھیک ہے۔ تے باقی ولاگ اچھا لگے تاں شیئر کر دیویا، چینل نوں سبسکرائب کر دیویا۔ اوکے، تساں اج ساڈے نال رہویا۔ میرے کزن ہور دا ابو ایتھوں پٹھے وڈھیندا ودیا سے۔ تہانوں پتہ ہے کہ ساڈا جٹکا ماحول ہے، اساں کپڑے خراب جئے پائے ودے ہونے آں۔ تے انہاں دا ہن پیاس لگی ہے تے او ایتھوں آ پانی پیون آیا۔ آ بوتل ہے پانی، اساں تہانوں اگے ہی آکھیا بھائی اساں پانی دا انتظام کیتی ودے آں۔ تے آ ماشاءاللہ پانی پی رہیا، نال اوہدے دوویں بیٹے کھلے ہن، ہک چھوٹا ہے، ہک اس توں وڈا، ٹھیک ہے۔ ہک دے ناں سیم ہے تے ہک دے ناں محمد۔ تے اے آپس وچ دوویں پیار محبت کردے ہن والدین دے نال، تے او والدین انہاں دے نال کردے ہن۔ تے باقی اساں اتھوں آ پٹھے وڈھیندے ودے آں، اپنا جٹکا ماحول ہے سارا، جیویں میں نہ پچھے بھینی تے کردا، ایتھے اے انجے کم کردے ہن۔ ٹھیک ہے، تے انہاں دے میں ڈنگر ہی تہانوں وکھا دیساں۔ تے باغ دا وزٹ کر تے اساں ایتھوں جاونا بھینی تے دیرے تے، تے تساں ساڈے نال رہنا، اوکے۔ تے باقی اساں ہن پٹھے وڈھ تے تہانوں ملنے آں۔ باقی اساں ایتھے بہہ تے پینڈے، بچے سارے کھیڈدے ہی ہن، میں تہانوں آ وکھینا، آ کھیڈ رہے ہن ماشاءاللہ آپس وچ یسو پنجو کھیڈ رہے ہن، ویکھ لیو، آ ویکھ لو، کھیڈ رہے نے، کھیڈو کھیڈو۔ پنڈ دی سادہ جہی زندگی ہوندی ہے، سادہ جہا ماحول ہوندا۔ تے شہری بچے، برگر بچے پارک جاندے ہن، جھولے تے کھیڈدے نے، پر ایتھے آ پنڈ دی کھیڈ بنائی بیٹھے ہن۔ واہی دے وچ، پٹھیاں دے وچ کھیڈ رہے ہن، آ بوٹے دی چھاں تے بیٹھے ہن۔ تے باقی تساں ساڈے نال رہنا تے ولاگ فل واچ کرنا، اوکے۔ بھائی ساڈا مالٹا کھوڑے چا۔ بھائی ساڈا مالٹا کھوڑے۔ کھاونا ہی نے مالٹا؟ ہاں، کھاونا۔ چلو کھو دینا، ایڈی کیڑی گل ہے؟ مڑ کھاسو؟ ہاں جی۔ چلو ٹھیک۔ تے باقی آ میں مالٹا کھوون جاندا پیاں، بچیاں دی خواہش ہے، تے آ میں کھو دیندا پیاں مالٹا، کھو تے چھل دیساں، چھل تے تے مڑ کھاسن، ٹھیک ہے۔ تے باقی پنڈ دی سادگی، اتنا اچھا سلوک ہے کہ بچے آپس آ کھیڈدے بیٹھے نے۔ ہن آکھدا مالٹا ہے، ہن آپس لڑنا نہیں، ٹھیک ہے نا؟ میں تہانوں چھل دینا، ٹھیک ہے؟ چھل دیواں؟ ٹھیک ہے، چھل دے۔ باقی آ مالٹا چھلی گیا تے ہن دے رہی ہاں ادھا ادھا کر تے، ادھا ادھا ہی کر لیا۔ تے نمک لئی ودے ہو؟ نہیں، نہیں لیا۔ نہیں لیا۔ ہاں، چلو ادھا تیرا تے ادھا ہے ممن دا۔ ٹھیک ہے، ہن لڑنا نہیں آپس، آرام نال بہہ تے کھاونا۔ ٹھیک ہے۔ اے ہاں بھائی چھلیاں لئی ودا ہے۔ او کدوں لے آندیاں نی؟ ہاں؟ اے چھلیاں کدوں لے آندیاں نی؟ ہاں سیم او۔ چھلیاں کدوں آندیاں ہی نے؟ بابا۔ ہاں۔ تے انہاں نوں کی کریسو؟ بھن کے کھا۔ بھن تے؟ ہاں۔ کیویں بھجدیاں؟ چھلن لا کے، چھلن لا کے اگے۔ ہاں۔ ساڈے تو بھن گیا۔ اچھا۔ تے چس دیاں ہوندیاں؟ ہاں؟ کی ہو جائے، مینوں تاں وکھاؤ چھل تے۔ ہاں؟ چھل تے مینوں تاں وکھاؤ۔ چھلو جلدی جلدی۔ ایہدے اتے وال کی ہوندے؟ پتہ نہیں۔ ہاں۔ تے جلدی چھل۔ ایہہ تے چٹیاں ہن، ایہہ پیلیاں نہیں ہوندیاں۔ پیلیاں دوئیاں، ایہہ چٹیاں۔ ہاں، ایہہ چٹیاں ہوندیاں۔ ہاں۔ ایہہ تاں بہت، انہاں صحیح بھجنا ہی کوئی نہیں۔ صحیح بھج جاندی ہے۔ ہاں۔ ہاں۔ توں سیم جلدی چھل۔ ہاں۔ مما دی چھلیندا کھلا۔ اوکھی ہے۔ ہیں؟ اوکھی چھلیندی ہے۔ ہاں۔ میرے پیروں چڑھی ونی ہے، دیکھو۔ چلو، ہن دعا اے، ہنے بنساں آپاں گھر جا تے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ چلو۔ اے آ ٹریکٹر تے اساں ہن پٹھے وڈھ لین، تقریباً اساں 2-3 گھنٹے لگے۔ پٹھے آ جیہڑے سارے ٹریکٹر تے لدے کھلے ریڑھے تے۔ اے ماموں ہوری وڈھے تے لدے نے۔ ہن ادھے ہجے لدیندے ودے، تھوڑے جیہے رہ گئے۔ تے اے آ فل ریڑھا بنیا ہویا مگروں جیویں ویندا ہے۔ تے اے بنیا ہویا ریڑھا تے ہن اتھے آ ہیٹھ لکڑیاں رکھیاں۔ پہلے اس تے آ لاندا، اتوں مڑ لایا، لا تے لکڑیاں رکھیاں، اتے ہن پٹھے رکھی کھلے آں۔ پٹھے فارم میں لے تے جانے آں۔ تے اگاں دا میں تہانوں ماحول وکھا دیساں کیہو جیہا ہے۔ تے تساں ساڈے نال رہنا تے آ ٹریکٹر تے پٹھے لدی کھلے۔ ہاں محمد، آپ گڈی چلا تے لے جاؤں۔ ہاں؟ اے آپ چلا تے لے جاؤں، لگی جاسی۔ اچھا۔ چلو مڑ وکھاویں کھن چلا تے ٹریکٹر کیویں چلدا۔ ول آندا ای گیئر لاون دا؟ گیئر لاون دا ول آندا ای؟ ہاں؟ لا کھن۔ پہلے کلچ کون گھٹنا، پیراں نال گیئر لگدے پئے۔ پیراں نال گیئر لگدے۔ واہ بھائی واہ، تینوں تاں ول آندا۔ بس کر، توڑے نہ گیئر۔